النبيين. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده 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 لا شريك له. ونشهد أن محمدا قرة بك يا سيدي. ونشهد أن محمد قرة بك يا سيدي عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فقال الله تبارك وتعالى في القرآن المجيد: فتلقى آدم من ربه كلمات فتاب عليه. صدق الله العظيم. يا رسول الله انظر حالنا، يا حبيب الله اسمع قالنا، انني في بحر غم مغرق، خذ يدي سهل لنا اشكالنا، لخمسة اطفي بها حر الوباء الحاتمة، المصطفى والمرتضى وابناهما والفاطمة. خدایا بحق بنی فاطمہ کہ بر کو لے اما کنی خاتمہ، اگر دعوت مرد کنی ور قبول، تمنو دستو دامانی آل رسول. لکھتا ہوں خون دل سے یہ الفاظ احمدی، لکھتا ہوں خون دل سے یہ الفاظ احمدی، کہ بعد از رسول ہاشمی کوئی نبی نہیں، کوئی نبی نہیں، کوئی نبی نہیں. اور چہرہ کائنات پہ جبریل نے یہ جملہ لکھا، چہرہ کائنات پہ جبریل نے یہ جملہ لکھا، کہ بعد از رسول ہاشمی کوئی نبی نہیں، کوئی نبی نہیں، کوئی نبی نہیں. اپنا تو یہ عقیدہ ہے بس دکھو یقین، کیا کہ بعد از رسول ہاشمی کوئی نبی نہیں، کوئی نبی نہیں، کوئی نبی نہیں. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما.
محبت نہ دروشی پڑھیے گا الصلاۃ والسلام، محبت نہ پڑھیے گا الصلاۃ والسلام علیک یا سید یا رسول اللہ، شاہ حسین بادشاہ، حسین شاہ حسین بادشاہ، حسین دین، حسین دین، جو جو حسینی بیٹھا ہے حسینی کو دعوت ہے دین، حسین دین، حسین دین، پناہ حسین دین، حسین دین پناہ، شاہ حسین بادشاہ، حسین شاہ حسین بادشاہ، حسین دین، حسین دین، حسین دین پناہ، اور سرداد نداد فرمایا ابو بکر داد عمر داد عثمان داد، ابو بکر بن علی داد عمر بن علی داد عثمان بن علی داد، ابو بکر بن حسن داد عثمان بن حسن داد، علی اکبر داد علی اصغر داد غازی عباس علمدار داد سرداد نداد دست در دست یزید حقا کے بنا الہ، حسین حقا کے بنا الہ، کیا ربائی پیش کی ہے، جہاں حسین کا ذکر کیا وہاں یزید کا ذکر نہیں کیا، جہاں یزید کا ذکر کیا وہاں حسین کا ذکر نہیں کیا، خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں شاست حسین بادشاہ، است حسین دین، است حسین دین پناہ، است حسین سرداد نداد دست در دست یزید حقا کے بنا الہ، اس حسین یا علی مدد سرکار زندہ باد زندہ باد، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد، بے قسم کی قسم بے سہاروں کے سہارا، غریبوں کے حامی یتیموں کے والی، شب اسراء دلہ احمد مجتبی جناب محمد مصطفی صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ علیہ دی اندر ہدیتن تحفتن نذرانتن عقیدتن درود و سلام پیش کرنے تو بعد، نہایتی ذی احترام عزت ماب نہایتی واجب الاحترام بزرگو دوستو ساتھیو علماء اہل سنت، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ،
رب لم یزل اعظم شانہ و اتم برہانہ دی ناریب کتاب مبین دے وچوں چند الفاظ موضوع سخن بنانے دا شرف حاصل کیتا۔ دعا گو ہاں اللہ کریم اپنے پیارے حبیب دا صدقہ نبی اعظم شفیع معظم جاند و عالم رحمت کائنات زینت کائنات حسن کائنات فخر کائنات رونق کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات حضرت محمد مصطفیٰ احمد مجتبی حبیب کبریا شافع روز جزا علی تحیت و ثنا آپ دے وسیلے جلیلہ نال مینوں حق اور سچ بیان کرنے دی توفیق نصیب فرمائے، مینوں بھی اور آپ سب احباب نو اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ نہایت عزت ماب نہایت دی احترام جناب محمد جان صاحب آپ بزرگ تشریف فرمانے، میں پورے نام تو نواقف ہاں، اگر تحریری طور تے نام لکھیا جاندہ جڑے علماء کرام تشریف فرما نے تو میں ضرور انہوں دا نام لیندا، لیکن پھر بھی میرے مسلک کے درخشندے نجوم علماء کرام تشریف فرما، دعا گو ہاں اللہ کریم ان علماء دا سایہ ساڈے سیراں تے قیامت تک قائم دم فرمائے۔ عزیزان گرامی، میں چاہ رہا ہوں کہ بلا تمہید میں اپنی گفتگو دا آغاز کراں اور تھوڑیاں سماعتاں دے حوالے کراں، توجہ فرمائیے، گل چنگی لگے سبحان اللہ، گل چنگی لگے ماشاء اللہ، گل چنگی لگے جزاک اللہ، کیونکہ اس ریزن اے بھی کہ جدو تسی بولو گے مینوں بھی پتا چلے گا یار اگلے میرے سنن واسطے بیٹھے ہوئے، ذرا گج بج کے بولو نا سبحان اللہ، تسی انشاءاللہ سبحان اللہ بولتے جائے جی میں انشاءاللہ پڑھتے جاواں گا تے دوواں نوں انشاءاللہ مزہ آوے گا، ذرا گج کے بولو سبحان اللہ، توجہ فرماؤ۔ بلا تمہید میں گفتگو دا آغاز کرنا چاہ رہا ہوں جڑی اللہ وحدہ لا شریک دے قرآن دے وچوں میں آیت کریمہ پڑھنے دا شرف حاصل کیتا، اس دا سادہ جا ترجمہ اے وے، سلیس جا ترجمہ اے وے کہ پس جد آدم علی نبینا علیہ الصلوۃ والسلام نے اللہ وحدہ لا شریک دے کولوں جد چند کلمات سکھ لے، فتاب علی، انہوں نے پھر جدو توبہ کی تھی اللہ وحدہ لا شریک دی بارگاہ علیہ دے وچ تے اللہ نے او توبہ نو قبول فرما لیا، انہ ہو التواب الرحیم، او اللہ توبہ بھی قبول کرن والا ہے تے لوگاں تے رحم بھی فرمان والا ہے، توجہ فرمانا۔ اس آیت کریمہ دی تفسیر دی اندر جناب حضرت امام زمانہ امام جعفر صادق علیہ السلام آپ ارشاد فرماندے ہیں جدو آدم علی نبینا علیہ الصلوۃ والسلام اور حضرت اما حوا سلام اللہ علیہا دونوں کٹھیاں بیٹھیاں نے، کٹھے بیٹھے ہوئے نے، حضرت جبریل آئے آ کے عرض کیتی یا صفی اللہ آؤ تانوں اسی جنت دی سیر کروائیے، دونوں ساڈے ماں باپ جڑے نے انساناں دے ماں باپ اے حضرت جبریل دے نال ٹر پئے، حضرت اما حوا سلام اللہ علیہا آپ بھی جناب آدم علی نبینا علیہ الصلوۃ والسلام، تقریر شروع ہوگی توجہ فرمائیے گا، دونوں ہستیاں جناب جبریل دے نال ٹرنا شروع کیتا، جبریل ایک جنتی محل دے وچ لے جاندے نے جڑا سونے تے چاندی دا بنیا ہوندا ہے، جڑا سونے تے چاندی دا بنیا ہوندا ہے، اور پھر او کیسا اس دے اندر سب زمردیاں ماربل ٹیلاں لگیاں ہوئی ہیں، اس طرح کہہ لو سادے لفظاں دے اندر تاکہ سارے نوں سمجھ آ جائے، او جڑے کمرے نے او سب زمرد دے نال قائم نے، اس ایک کمرے دے وچ ایک یقوت دا تخت لگا ہویا ہے، یقوت دے تخت دے اندر ایک سونا جا گنبد ہے، اور گنبد دی ایک سونی جی صورت بنی ہے، صورت کیسی ہے، او نور دا گنبد ہے، تے کیسی صورت کہ صورت دے سر دے تے اوتے ایک نوری تاج ہے، گل دے وچ ایک نوری زیور ہے، اور جڑے دو کان نے انہاں دے وچ دو نوری والیاں نے، دو نوری
والی جدو حضرت آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام نے ویکھیا اور جناب اما حوا سلام اس نور تو تعجب ہوئے حیران ہوئے پریشان ہو گئے ایڈا سونا نور ایڈی سونی صورت یہ صورت کیندی ہے جناب جبریل نو آکھیا جبریل یہ کنا دی صورت ہے جبریل نے ہاتھ جوڑے عرض کر دنے یا صفی اللہ بات ہے بے سونا اے کنا دی صورت ہے قال فاطمہ تو اے فاطمہ دی صورت ہے کہ جیڑا تسی تاج پہ بیندے ہو تاج ابوہا یہ تاج انہ دے باب محمد عربی نے اور وقتاو کو زوجہا یہ جڑا زیور بیندے پہ ہو یہ زیور انہ دے شوہر علی المرتضی شیر خدا نے اور بل قرطان الحسن بل حسین اور جڑے تسی دو والیاں کنا دے بیندے پہ ہو اے حسن تے حسین اے کونی حسن تے حسین نے اچھا آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام نے گلاں بڑیاں سنن والیاں نے ایماناں نو تازہ کرو اپنے اپنے ایمان نو جدو آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام نے ویکھیا بڑے حیران ہوئے نال ویندے نے گنبد دے نال ایک نوری پنج نام لکھے نور دے نال پنج نام کس طرح لکھے ہوئے نے اس طریقے دے نال ان المحمود ھذا محمد ان الاعلی ھذا علی ان الفاطر ھذا فاطمہ ان المحسن ھذا حسن من الاحسان ھذا حسین یہ پنج نام ویکھے کی کہ میں محمد ہاں اے میں محمود ہاں اے محمد ہے فرمایا کہ میں آدم ہاں اے علی وے اور فرمایا کہ میں فاطر ہاں اے فاطمہ میں اور آکھے ان المحسن میں محسن ہاں اے کون ہے ھذا حسن اے حسن من الاحسان اور احسان میرے وچوں ہے ھذا حسین اور اے حسین ہے یہ کون ہے یہ پنج تن پاک دے نام لکھے ہوئے نوری نام نور دے نام لکھے ہوئے نے اور حضرت جبریل نے ہاتھ جوڑے عرض کر دنے یا نبی اللہ یا صفی اللہ بات دے بے کہ سونا اے ناماں نو یاد کر لو کوئی مشکل ویلا آوے گا تے اے نام تہاڈے کم آ جاون گے تہاڈے ذرا ڈٹ کے تے بولو کم آ جاون گے انہاں ناماں نو یاد کر لو اچھا پنجاں ناماں نو یاد کر لیا تے پھر جدو اللہ وحدہ لا شریک نے فرمایا آدم تسی تے تہاڈی زوجہ حوا انج کرو جنت دی سیر کرو جو دل چاہندا جے کھاؤ پیو جو دل کردا جے جتھے مرضی جاؤ جو دل کردا جے کھاؤ پیو لیکن آ سامنے دانا ایک اس دانے دے قریب نہیں جانا جدو دانا کھا لیا او لغزش ہوئی پھر جدو زمین تے آئی اللہ نے بھیج دیتا 300 برس تک روندے رہے امام زمانہ نے لکھیا ہے تو جو فرمائیے گا 300 برس تک روندے رہے لیکن توبہ قبول نہیں ہو رہی اللہ وحدہ لا شریک اپنے پیارے الویندے نہیں لیکن مخاطب نہیں ہو رہے اپنے پیارے دی کلام سن رہے ہیں لیکن انہاں دے نال ہم کلام نہیں ہوندے پے جدو 300 برس بیت گئے حضرت آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام دی اکھاں دے وچوں اتھرو ڈگ رہے نے میں کہاں گا بلکہ وہ اکھاں دے اتھرو جڑے ڈگ رہے نے وہ عام نہیں بلکہ شبنم دے قطرے وی ڈگ دے عام نہیں جناب آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام 300 برس بیت گئے روندے رہے زارو قطار روندے رہے ہویا کی لاش دے اندر ہویا کی انہاں نے رب العالمین دی بارگاہ عالیہ وچ دعا کیتی تے او ویلا یاد آ گیا جدو جبریل نے آکھیا سی آکھیا کہ آدم پنجاں ناواں نو یاد کر لو کوئی مشکل ویلا آوے گا پنج ناں کم آ جاون گے بولو پنج ناں کم آ جاون گے انہاں پنجاں ناواں نو یاد کر لیا جے آو عزیزان گرامی تو جو فرما دے جانا تے پھر ہویا کی آدم علیہ نبینا علیہ الصلوۃ والسلام جڑے نے اللہ وحدہ لا شریک دی بارگاہ عالیہ وچ سر سجدے اندر رکھ لینے نے تے گر جاندے نے تے کی آندے نے یا رب محمد صلی اللہ علیہ وسلم وعلی وفاطمة والحسن والحسين ہائی سکول آ دے ہائی سکول آ دے عزیزان گرامی تو جو فرما دے جانو جدو جناب آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام نے یہ الفاظ بولے یا رب محمد صلی اللہ علیہ وسلم وعلی وفاطمہ
الحسن والحسين يا محمود يا علي يا فاطر يا محسن اغفر لي وتقبل توبتي. آدم عرض پہ کر دینی یا رب العالمین اے محمد رب یا رب اے محمد اے سن لو مینوں گل یاد آ گئی میں جدوں تساں مینوں پیدا کیتو کہ جدوں جبرائیل جنتی محل دے وچ لے کے گئے اسی پنج ناں ویکھے سن بڑے او ناں بڑے عظیم نے میں انہاں پنجاں دا ناماں دا واسطہ پا کے تیری بارگاہ وچ دعا کرنا ہو اے رب محمد تینوں علی دا وی واسطہ ہی ہوے تینوں فاطمہ دا وی واسطہ ہی ہوے تینوں حسن تے حسین دا واسطہ ہی ہوے اے محمود اے آلہ اے فاطر اے فاطر اے محسن ساری توبہ قبول فرما لو اغفر لی میری توبہ قبول فرما لو وتقبل توبتی میری توبہ قبول کر لو اے وچو آواز آندی ہے فرمایا اے آدم بڑی دیر کر چھڈی آ جے اگر پہلے دن ہی انہاں پنجاں دا واسطہ پا کے میرے کول منگدا میں تینوں معاف کر دین لو امام زمانہ امام جعفر صادق علیہ السلام اس اے دی تفسیر دے اندر لکھ رہے نے تو جو فرما دے جانا عزیزان گرامی امام زمانہ کی فرما دے نے فرمایا کہ جدو جناب آدم نے عرض کیتی یا رب العالمین کہ غیب تو آواز آئی فرمایا آدم اگر پہلے دن انہاں پنجاں دا واسطہ بان لو میں تیری توبہ قبول کر لین لو لیکن اج بڑی دیر بعد انہاں پنجاں دا واسطہ پائی لیکن منگیا بھی اپنے واسطے ہی لیکن اج تو اپنی پوری اولاد لئی معافی منگدا میں رب العالمین تیری پوری اولاد نو معاف فرما دین پوری اولاد نو معاف فرما دین لو میں کہ دنیا ایک قائم ہے پنج دن پاک دے صدقے دے نال قائم ہے اے انساناں تیریاں سانساں پیاں چلدیاں نے جسم دے وچ جان ہے اے پنج دن پاک دے صدقے دے نال ایتھے دنیا قائم ہے انہاں دے صدقے دے نال انشاءاللہ آخرت دے ویلے بھی انہاں پنجاں داناں پنج دن پاک دا صدقہ پا کے اللہ رب العالمین دی بارگاہ عالیہ وچ دعا کران گے کہ انشاءاللہ رب العالمین کیونکہ اے پنج دن پاک گھراں نہیں ایسا وے قیامت دے دن ایک عجیب ہی منظر ہوے گا شاہ جی کی عجیب منظر ہوے گا میں کہ سن عجب تماشا ہوگا میدان محشر میں عجب تماشا ہوگا میدان حشر کسی میں رنگ کے علی کسی میں بو اے نبی کسی میں رنگ کے علی کسی میں بو اے نبی عجب تماشا ہوگا میدان جڑا جڑا حضور دا غلام بیٹھا ہے ذرا گج وج کے اقرار کرے جی اے شعر نہیں آ لو کہ اس طریقے نال پڑھ لو امام الانبیاء فرما دے نے فرمایا کہ جیڑا حسن تے حسین نے جن نے محبوب رکھیا اون نے مینوں محبوب رکھیا فرمایا جن نے انہاں نو محبوب رکھیا اوناں نے فاطمہ نو محبوب رکھیا جن نے فاطمہ نو محبوب رکھیا اون دے زوج اون دے جناب شوہر علی المرتضیٰ نو محبوب رکھے امام الانبیاء نے فرمایا انہاں پنج تن پاک دے صدقے نال تادی بخشش ہونی ہے جس طرح فرمایا میں نبیاں دا سردار ہاں رسولاں دا سردار ہاں فرمایا فاطمہ جنتی عورتاں دی سردار ہے علی ولیاں دا سردار ہے فرمایا اسی طرح حسن تے حسین جنتی نوجواناں دے سردار نے کہ گج وج کے اقرار کرنا پوے گا مننا پوے گا کہ آخنا پوے گا جدا پنج تن نال پیارے ہنی جدا
پنج تن نال پیارے پھرو اچھا پڑھنا کوئی فرض واجب نہیں ہے گا نہ مٹھا پڑھو تے تواڈے تے کوئی کفر دا فتوا لگ جائے رب منافق نو پسند نہیں کردا رب منافق نو پسند نہیں کردا رب آندا جے تو جوان ہے میں نبی دا غلام ہاں باں کھڑی کر کے نا میں صفا دا غلام ہاں اج نے میرے نال پڑھنا پنج تن پاک دا غلام بیٹھا ایک دفعہ بازو کھڑا کرے ماشاءاللہ لگدا ہے انڈ والے بندے رہ گئے نا چاند ساری نے ماشاءاللہ آتے گج وج کی آ کوئی اقرار کرو اجدا پنج تن نال پیارے نہیں جدا پنج تن نال پیارے نہیں جدا پنج تن نال پیارے نہیں جدا پنج تن نال پیارے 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 لنگر دی طاقت بازو کھڑا کر کے آکھے جدا پنج تن نال پیارے بازواں نوں لہراؤ مینوں بھی پتا چلے کیڑا کیڑا نبی دا غلام بیٹھا نبی دی آل دا غلام بیٹھا گج وج کی آکھو جدا پنج تن نال پیارے او جدا پنج تن نال پیارے شالو زبان کدی بھی فالج نہ ہووے جڑا پنج تن پاک دا ذکر کر دیے ذرا کج بج کے سینے دا ٹل لا کے جدا پنج تن نال پیارے او دے کلمے دا اعتبار تن نال پیارے لو بھی کھپی سائڈ والے تسی بھی ذرا بازو نو کھڑا کرو مینوں بھی پتہ چلے تسی ذوق چاہندے ہو میں بھی تانوں ذوق دینا گج وج کی قرار کرو جدا پنج تن نال پیارے الانبیاء نے فرمایا من صلی صلاتن فرمایا جڑا بندہ نماز پڑھدا ہوئے نماز دی حالت وچ فرمایا علی جاؤ فرمایا میرے اوتے درود نہیں سو پڑھے آؤ فرمایا آؤ سر کی کیتو فرمایا اہل بیت تے درود نہیں پڑھے آؤ میرے نبی نے فرمایا لم تقبل منہ او کما کر میرے نبی نے فرمایا اللہ اوسی اوندی نماز نو پھد کے اوندے پوتھے تے مار دے گا رب فرمائے گا مینوں تیریاں نمازاں دی کوئی ضرورت نہیں مینوں تیریاں روزے دی کوئی ضرورت نہیں حج دے زکات دی کوئی ضرورت نہیں مینوں انہاں چیزاں دی ضرورت نہیں میں تے پیار اوندے نال کرنا وا میں تیری نماز دا کی کرنا تے تیرے سینے وچ بغاوت دے اہل بیت ہوے میں تیرے اس روزے دا کی کرنا جے تیرے سینے وچ نبی دی دشمنی ہوے رب فرمان لے چلا ہویا کھلوتا میں میں تے پیار اوندے نال کرنا وا جڑا نبی نال پیار کردا ہے یا نبی دی آل اولاد نال پیار کردا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت و شان اہل بیت علماء اہل سنت جی مل کے آکھو جدا پنج تن نال پیارے او جدا پنج تن نال پیارے نہیں او دے کلمے دا اعتبار نہیں او
ਵਿੱਚੋਂ ਯਾਰਾਂ ਦਾ ਯਾਰੇ ਹਨੀ ਜਿਹੜਾ ਚੋਂ ਯਾਰਾਂ ਦਾ ਯਾਰੇ ਹਨੀ ਜਿਹੜਾ ਚੋਂ ਯਾਰਾਂ ਦਾ ਯਾਰੇ ਹਨੀ ਉਹ ਜੰਨਤ ਦਾ ਹੱਕਦਾਰ ਉਹ ਜੰਨਤ ਦਾ ਹੱਕਦਾਰ ਨਹੀਂ ਉਹ ਜਿਹੜਾ ਚੋਂ ਯਾਰਾਂ ਦਾ ਯਾਰੇ ਚੋਂ ਯਾਰਾਂ ਦਾ ਯਾਰੇ ਯਾਰ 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 ਸਿੰਨੇ ਦਾ ਢਿੱਲ ਲਾ ਗਿਆ ਯਾਰ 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 ਜਿੱਦਾ ਜਿਹੜਾ ਚੋਂ ਯਾਰਾਂ ਦਾ ਯਾਰੇ ਹਨੀ ਜਿਹੜਾ ਚੋਂ ਯਾਰਾਂ ਦਾ ਯਾਰੇ ਉਹ ਤੁਜੋ ਫਰਮਾਈਏਗਾ ਹਦੀਸ ਸ਼ਰੀਫ ਸੁਣੋ ਹਦੀਸ ਸ਼ਰੀਫ ਸੁਣੋ ਇਹਨੂੰ ਜ਼ਾਤੁਲ ਮਜਾਲਿਸ ਦੇ ਅੰਦਰ ਹਦੀਸ ਪਾਕ ਮੌਜੂਦ ਹੈ ਇਮਾਮ ਉਲੰਬੀਆ ਨੇ ਫਰਮਾਇਆ ਦੀਗਰ ਕੁਤਬ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਹਦੀਸ ਮੌਜੂਦ ਹੈ ਹਜ਼ੂਰ ਕੀ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਤੁਜੋ ਨਾਲ ਸਮਾਤ ਕਰਦੇ ਜਾਣੋ ਖਾਲ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਅਨਾ ਮਦੀਨਤੁ ਸਖਾਈ وابو بكر بابها وانا مدينة الشجاعة وعمر بابها وانا مدينة الحياء وعثمان بابها وانا مدينة الحياء وعثمان بابها وانا مدينة العلم وعلي بابها ਸ਼ੇਰ ਪੜ੍ਹੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕੋ ਯਨਾ ਕੋ ਨਾਤ ਪੜ੍ਹੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕੋ ਯਨਾ ਕੋ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਿਆ ਜਾਵੇ ਜਾਂ ਮੁਸਤਫਾ ਦਾ ਫਰਮਾਨ ਬਾਜ਼ੂ ਖੜਾ ਕਰਕੇ ਡਟ ਕੇ ਆਖਿਆ ਕਰੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਓ ਤਵੱਜੋ ਫਰਮਾਈਏਗਾ ਇਮਾਮ ਉਲੰਬੀਆ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਮਾਮ ਉਲੰਬੀਆ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਸਖਾਵਤ ਦਾ ਸ਼ਹਿਰ ਹਾਂ ਫਰਮਾਇਆ ਅਬੂ ਬਕਰ ਰੋਂਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਫਰਮਾਇਆ ਆਨਾ ਮਦੀਨਤੁ ਸ਼ਜਾਦੀ ਵਾ ਉਮਰ ਬਾਬੂ ਫਰਮਾਇਆ ਕਿ ਮੈਂ ਬਹਾਦਰੀ ਦਾ ਸ਼ਹਿਰ ਹਾਂ ਉਮਰ ਰੋਂਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਹਯਾ ਦਾ ਸ਼ਹਿਰ ਹਾਂ ਉਸਮਾਨ ਰੋਂਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਵਾ ਆਨਾ ਮਦੀਨਤੁ ਇਲਮੀ ਵਾ ਅਲੀ ਜਨ ਬਾਬੂ ਲੋਕੋ ਮੈਂ ਇਲਮ ਦਾ ਸ਼ਹਿਰ ਹਾਂ ਅਲੀ ਰੋਂਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਤੇ ਫਿਰ ਆਖਣਾ ਗਜ ਵਜ ਕੀ ਕਰਾਰ ਕਰ ਜਿਹੜਾ ਚੋਂ ਯਾਰਾਂ ਦਾ ਯਾਰੇ ਹਨੀ ਜਿਹੜਾ ਚੋਂ ਯਾਰਾਂ ਦਾ ਯਾਰੇ ਹਨੀ ਉਹ ਜੰਨਤ ਦਾ ਹੱਕ ਉਹ ਜੰਨਤ ਦਾ ਹੱਕ ਹੱਕਦਾਰ ਨਹੀਂ ਉਹ ਜਿੱਦਾ ਪੰਜ ਤਨ ਨਾਲ ਪਿਆਰੇ ਠਹਿਰੋ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਯਾਦ ਰੱਖੋ ਅਸੀਂ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸੁਣੀ ਉਹ ਵਾਂ ਜਿਹੜੇ ਕਿਸੇ ਦੇ ਵੀ ਗੁਸਤਾਖ ਨਹੀਂ ਸਾਰਿਆਂ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲੇ ਸਾਰਿਆਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨ ਵਾਲੇ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਤੇ ਸ਼ਰੀਫ ਫਰਮਾਨ ਉਸਾਮਾ ਬਿਨ ਜ਼ੈਦ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਹਜ਼ੂਰ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਦੀ ਯਾਦਤ ਵਾਸਤੇ ਆਇਆ ਸਰਕਾਰ ਜ਼ਿਆਰਤ ਕਰਨ ਵਾਸਤੇ ਆਇਆ ਵੇਖਿਆ ਕਿ ਇਮਾਮ ਉਲੰਬੀਆ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਆਪ ਦੇ ਦੋਨੋਂ ਮੇਰੇ ਹਾਲ ਤੋਜੋ ਫਰਮਾਈਏਗਾ ਗੱਲ ਬੜੀ ਸੁਣਨ ਵਾਲੀ ਹੈ ਹਜ਼ੂਰ ਦੇ ਆ ਦੋਨੋਂ ਹੱਥ ਮੁਬਾਰਕ ਇਹ ਜ਼ਮੀਨ ਤੇ ਲੱਗੇ ਹੋਏ ਨੇ ਆ ਜੀ ਜਾਨ ਸਾਹਿਬ ਬਜ਼ੁਰਗੋ ਐ ਥੱਲੇ ਜਿਹੜੇ ਗੋਡੇ ਮੁਬਾਰਕ ਨੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਇਹ ਵੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਲੱਗੇ ਨੇ ਕਿਬਲਾ ਦੋਨੋਂ ਹੱਥ ਮੁਬਾਰਕ ਵੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਦੇ ਥੱਲੇ ਐ ਜਿਹੜੇ ਗੋਡੇ ਨੇ ਦੋਵੇਂ ਇਹ ਵੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਹੁਣ ਤੁਸੀਂ ਆਪੀ ਜ਼ਰਾ ਖਿਆਲ ਕਰੋ ਕਿ ਮੰਦਰ ਕਿਹਦਾ ਹੁੰਦਾ ਹੈ ਮੰਦਰ ਐਸੀ ਹੈ ਜਿਵੇਂ ਇੱਕ ਸਵਾਰੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ
سواری دی شکل میرے نبی نے اختیار کیتی ہے, اتے کی ہویا حسن بھی سوار نے حسین بھی سوار نے, جد دونوں شہزادیاں نے ویکھیا اسامہ بن زید فرماندے نے دیگر اور بھی راویاں تو یہ حدیث پاک موجود ہے, میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جد چہرے نو ویکھیا نا تے آپ فرماندے نے کہندے نے ودوا دا مکھڑا ویکھیا ولائل دی زلفاں ویکھیاں تے فرماندے نے راوی فرماندے نے میں ویکھی جانا تے حضور دے دونوں ہاتھ وی تھلے گھٹنے بار اگوڈے وی تھلے اتے حضور صلی اللہ علیہ وسلم دی پشت حسن بھی سوار حسین بھی سوار, فرمانے نے میں جدو ویکھیا تے پھر میں کیا میں کیا کڈی سونی سواری ہے, کڈی سونی سواری ہے, کڈی سونی سواری ہے, فرمانے نے جدو میں تکیا نا کہ حضور دے اتے او جناب دونوں شہزادے نے تے میں حضور نو ویکھ کے مخاطب کر کے حضور نو میں کہ کڈی سونی سواری ہے, حضور نے فرمایا کہ نیڑے ہو نا, میں نیڑے ہویا تے میری سرکار نے فرمایا فرمایا سننا فرمایا سواری تے سونی سونی ہے لیکن جڑے سوار بیٹھے نے او دس کنے کو سونے ہیں, او ذرا مینوں دس کڈے کو سونے ہیں جی, یہ تے میرے نبی پاک ایک دفعہ حضرت اماں فاطمہ, ذرا اے واقعہ پڑھ کے میں انشاءاللہ مصائب پڑھن لگا تو جو فرمائیے گا, حضرت اماں فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ حاضر ہو نال حسن تے حسین دی انگلی الموجم الکبیر دے اندر امام طبرانی نے انہوں نقل کیتا ہے, آپ فرماندے نے جدو حضرت فاطمہ حاضر ہوئی تے عرض کر دیاں نے ابو جان, فرمایا بیٹا کی بات ہے, ابو جان تسی انج کرو بیٹا حسن وی کچھ ہے دو حسین اے اپنی ماناں نوں تازہ کرو, ویکھو میرے حسن تے حسین مصطفیٰ نے کی دتا, توجہ فرمائیے گا حضرات, حسن بھی تشریف فرما حسین بھی کھلوتے نے, میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو اپنی بیٹی دے الفاظ سنے کہ ابو جان انہاں نوں کچھ ہے دو, فرمایا حسن تسی وی قریب ہوو حسین تسی وی قریب ہوو, ہن میرے نبی نے 100 تو زائد کتب دے اندر حدیث پاک موجود ہے, میرے نبی نے فرمایا انبیاء دا مال وراثت نہیں ہوندا, انبیاء دا مال وراثت نہیں ہوندا علم وراثت ہوندا ہے, اب آگے فتق دے رولے پان والے سن لو, میرے نبی نے تے ونڈ کر دی تھی, میرے نبی نے آکھیا میں اپنی حیاتی اپنی ظاہری حیات دے اندر ہی میں اپنی وراثت تقسیم کر کے جان لگا, حسن قریب ہو وہ حسن قریب ہوئے, میرے نبی نے فرمایا فرمایا پتر ہے تینوں میں اپنا علم بھی عطا کرنا تھی اپنا روب بھی عطا کرنا, تے وہ علم مصطفیٰ دا ہوگی, ایک پیو تیو اندے بارے فرمایا انا مدینہ تلی موالی ان بابو میں علم دا شہر علی ان دا دروازہ, پتر دیواری آئی پترا تینو میں سارے دے سارا علم اپنا عطا کر جانے, علم عطا کیا وراثت بھی سالہ بریا ہے, روب بھی پترا تینو میں اپنا روب اے تینو عطا کر دیتا, جاہو جلال عطا کر دیتا, حسین بیٹا تسی رہ گئے ہو تسی بھی قریب ہو جاؤ نا جی نانا جان, فرمایا بیٹا تانو میں اپنا صبر بھی عطا کرنا تے بہادری بھی عطا کرنا, اللہ اکبر کبیرہ, آیا مزہ جناب گلے کو کرن علی سرکار, اے ویکھو حضور علیہ السلام میرے نبی نے فرمایا پترا تینوں بہادری بھی کہ او بہادری پھر نبی دی ہوے تے حسین کیویں کربلا دے میدان ڈولے, ہیں حسین کربلا دے میدان کدی ڈولیا نہیں, میدان کربلا چ گئے 72 تن کو آ دتے لیکن ڈولیا اچھی بولو ڈولیا نہیں, تے پھر او صبر کہ جدو آپ ہی اندازہ کرو جدو یزید نے بار بار خط لکھے آکھیا حسین میرے ہاتھ تے بیعت کر لو لیکن آقا حسین نے ایک کوئی جواب دیتا ہاشمی خاندان دے نوجوان دا خون جوش وچ آ گیا, فرمایا ظالمہ جان جا سکتی ہے پتیجے پتر قربان کر سکنا ماں پانجے قربان کر سکنا ماں لیکن ایک فاسق و فاجر دے ہاتھ تے بیعت نہیں کر سکنا, میرے آقا حسین تے او ویلا آ گیا صبر دا ویلا, میرے آقا حسین نو مدینہ چھڑنا پیا, میرے آقا حسین بار بار خط آ رہے نے جو فرمائیے گا حضرات, بار بار خط آ رہے نے میرے آقا حسین جڑے نے اپنی ہمشیرہ زینب نو نال لے آوے نال سیدہ سکینہ نال اپنی نانے دے روزے تے ٹر جاندے نے, جدو نانا جان دے روزے تے جاندے نے نانا جان دے قدمی گر جاندے نے, حسین سران دی کھلوتی ہوئے نے اور سیدہ بوان دی کھلوتیاں ہوئیاں نے, سیدہ سکینہ چمڑ چمڑ کے زارو قطار رو رہیاں نے آہوزاری کر رہیاں نے, حسین رو رہے نے آندے نے نانا جان اج تائیں اٹھو تڈا حسین تڈے روزے تو دور جا رہا جے, اج نانا جان اج تائیں اٹھو تیرا حسین جا رہا وے تڈا مدینہ چھوڑ کے جا رہا وے,
لوگو اپنا شہر چھوڑ کے جانا یہ بہت مشکل ہونا ہے، لیکن آج حسین اپنے نانے دا روزہ چھوڑ کے جا رہے آوے، میرے نانا جان دے روزہ انور تو آواز ہے تاریخ پہ پڑھنا ہو، فرمایا کہ بیٹا حسین جاؤ تواڈے پشتی اتے تواڈے نانے دا ہاتھ مبارک ہے، لیکن فرمایا حوصلہ کرے آجے، فرمایا صبر دا پتر دامن اختیار کرے آجے، میرے حسین نانے دے روزے تو نکلے نے اپنی ماں دی تربت تے آ جاندے نے، اماں فاطمہ دی تربت تے جدو آئے نے، سیدہ کنہا دی تربت تے روزے انور تے آ جاندے نے، ہاتھ جوڑے ہوئے نے فاتحہ خانی کی دیئے فاتحہ پڑھ کے سیدہ زینب اپنی ماں دی قبر انور نال چمٹ جاندیاں نے، سینے نال سینہ لا جاؤ قبر دے نال، جدو اپنا سینہ لا جاؤ اکھے اماں جان اتائی اٹھو، جدو دیاں پردیس تے جاندیاں نے، جدو دیاں اپنا اپنا گھر چھوڑ کے اگلے گھر ول جاندیاں نے، تے ماواں جڑیاں نے شفقت دا ہاتھ پھیر دیاں نے، باپ پیار کر دے نے ویر پیار کر دے نے، اج ویر حسن وی دور ہے اج بابل علی وی دور ہے، اماں جان تسی وی کوئی نہیں سارے ٹر گئے نے، نانا جان وی ٹر گئے نے، مجھ کون میرے اتے شفقت دا سر دے اتے ہاتھ پھیرن والا ہے، اماں جان الوداع اماں جان الوداع، تاریخ گواہ تاریخ دے اندر لکھیا ہے میری اماں فاطمہ زہرا دی قبر انور وچوں آواز آئی، فرمایا زینب جاؤ، فرمایا صبر دا دامن اختیار کریا جے، صابراں دی شہزادیو صابر دی بیٹیو میرے حسین دے نال جاؤ، جدو جناب مختصر دیا قافلہ میدان کربلا ور روانہ ہو رہا وے، تو جو فرمان ہو چھوٹا جہا قافلہ جا رہا وے، غلام نال نے بھتیجے نال نے پانجے نال نی آل اولاد نال میرے حسین تر پینے، تو محرم الرام نو قافلہ کربلا دی سرزمین دے پہنچ گیا وے، لیکن اگے سواریاں چل دیاں نہیں پیاں، سواریاں رک جاندیاں نے سواریاں ٹر دیاں نے، میرے آقا حسین دے کلو غلام پوچھ دے نے حسین کیڑی جگہ وے، فرمایا اے لوکو اے میدان کربلا وے، میں زمین سنجان لیجے مٹی پہچان لیے مٹی ہووے، جڑا جبریل میرے نانے دے کول لے کے آیا سی، ایتھے خیمے لگ جان ایتھے خیمے لا لو ڈیرا ایتھے لا لو، آخر کار ہویا کی ہے عزیزان گرامی، حسین دے بھتیجیاں نے خیمے لا لے بانجیاں نے خیمے لا لے، خیمے لگ جاندے نے پڑھاؤ کی تو اے دوست محرم الرام دا ویلا آیو، صدا تے پانی بند کر دیتا جان لے، جن جن دے دریائے سیدی ہویاں سب دیاں خشک زبان، تن تن دے دریائے سیدی ہویاں سب دیاں خشک زبان، پھر بھی ود ود جانا دتیاں غازیاں شیر جوان، تن دن دے دریائے سیدی ہویاں سب دیاں خشک زبان، پھر بھی ود ود جانا دتیاں غازیاں شیر جوان، اکو شرط ہے نانے دا دین رہ دے او دیان رہ دے او دشان رہ دے، او اکو شرط ہے نانے دا دین رہ دے او دیان رہ دے او دشان رہ دے، اجڑ جائے پم جھوک حسین دی نانے دا زندہ اسلام رہ دے، شرط ہے اکو شرط ہے نانے دا دین رہ جے او دیان رہ جے او دشان رہ جے،
لے جائے پمی جو تو حسین دی نانے دا زندہ و اسلام رہ جے میرے حسین دے جدو دس محرم آرام دا بھیلا جاؤ حسین دی بارگاہ جی جن آ گیا وے جن آگنی حد جوڑے ہوئے نی عرض پیا کر دے حسین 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 اگر اجازت ہوئے تیرے فرہاد رخ تواڈے ول کر دوں فرمایا جنہ مینوں جاننا وی میں کون ہاں جن عرض کر دے آقا حسین نہ جاننا وا تسی کون ہو تسی علی دے پتر ہو نبی دے نواسے ہو فاطمہ دے لختے جی کرو فرمایا لگدا بھول گئے کہن لگا نہیں نہیں حسین میں بھلیا نہیں میں بھلیا نہیں فرمایا بھول گیا میں عرض کر دے حسین معافی دے دیا جے غلطی ہو گئی ہے فرمایا جا تینوں معاف کیتا ہو پھر تھوڑی دیر بعد حاضر ہو گیا عرض کر دے حسین اگر اجازت ہوے میں انہاں یزیدیاں دے پاسے چینج کر دو زمینے دے دیے دے کر دو یزیدیاں دے ٹکڑے ٹکڑے کر دو میرے حسین نے فرمایا میں امتحان دین واسطے آیا ہوں استقامت نہیں آیا ہوں فرمایا مینوں جاننا ہے پہچاننا ہے میں کون ہوں کہنے لگا حسین جاننا ہوں فرمایا نہیں نہیں بھول گیا وے کہنے لگا حسین جاننا ہوں فرمایا جے جان لے ہون لو تے ایویں دیاں گلاں نہ کر دو میں او حسین ہوں جڑے مہرے نبوت دے کھیلن والا ہوں میں او حسین ہوں جندہ بازو جندہ ہاتھ علی دے ہتھاں وچ گیا وے میں او حسین ہوں جنی خاطر نانی نے سجدہ لمبا کر دیتا ہو امام علی مقام نے فرمایا جنہ ٹر جاؤ میرے ولو ویخ اگر میں جاواں تو میرے نانے دا امتی ہو کے تیرے وچ انی پاور انی طاقت انی جان تیرے فرہاد دا رخ ساڈے ول کر سکنا وے تیرے چینی جان یزیدیاں دے ٹکڑے ٹکڑے کر سکنا وے میں حسین ہوواں جن دے بارے نبی نے فرمایا لحمک لحمی جسم کا جسمی حسین دا جسم میرا جسم حسین دا گوشت میرا گوشت فرمایا لین فرمایا چلا جاؤ فرمایا میں جاواں زمین دے پاسے پلٹ جاواں میں جاواں حوضِ کوثر قدماں دی آ جاوے لیکن جا چلا جاؤ حسین تینوں معاف کر داوے جن چلا گیا میرے آقا حسین امام علی مقام امام حسین آپ دے کدی غلام قربان ہو رہے اختصار نال پیش کرنا وا کتلے ہور قربان ہو رہے نے کتلے جناب وہاب بن قلبی قربان ہو رہے نے کتلے جناب اونو محمد آپ دے بانجے قربان ہو رہے نے کتلے ابو بکر قربان ہو رہے نے کتلے عمر قربان ہو رہے نے او ویلا ہی آ گیا جدو 18 سال پتر جوان علی اکبر جناب کھڑے ہو کے حسین دی بارگاہ چ حد جوڑے ہوئے نے عرض کر دے نے ابو جان اجازت منگنا جاواں فرمایا پترا اجازت نہیں عرض کیتی ابو جان کیوں اجازت نہیں فرمایا پترا اس وجہ تو جدو تیرے ول وینا واں نانی دی تصویر سامنے آ جاندی نانی دی تصویر سامنے آ جاندی ہے فرمایا اجازت نہیں عرض کیتی ابو جی تین تیو کھاوے لاوے فرمایا پترا نالے میں نہیں چان لاؤ میری آنکھاں دے سامنے تو تڑپ دائیوں میں گوارا نہیں کر سکتا عرض کیتی ابو جی آن والیاں نسلاں تانے دین گیاں لوگ گلاں کرنگے حسین دے پنجیاں دی واری آئی بتیجے قاسم دے ابو بکر ہونا دی واری آئی حسین آکیا یلوی داؤ حسین نے ٹھوڑ دیتا لیکن جدو اپنی پتر قبر دی واری آئی حسین ڈاواں ڈولو گیا حسین نے پتر نو ٹوریا نہیں اس وجہ تو ابو جی اجازت چاہنا وا میرے حسین نے فرمایا وے پترا اجازت دے دیتی حسین دا پتر نے جدو اجازت منگی فرمایا پترا جاؤ اپنی پھپھو نال مل لو جنہ دنوں بڑے نازاں نال پا لیا وے بڑے مانا نال پا لیا وے بڑے نازاں نال پا لیا اے حسین دا پتر 18 سال دا جوان اپنی پھپھو دی بارگاہ چ آ جان لے ہاتھ جوڑے ہوئے نے عرض کر دے نہیں پھپھو مینوں اجازت دو فرمایا وے پترا کدی اجازت لین آیا ہے ابو جی اجازت اس چیز دی منگن آیا وا اجازت لین آیا وا تین تے مشکل ویلا وے جدے قاسم گئے نے جدے عباس دے بازو قلم ہوئے نے میں وی جا کے جامے شہادت نوش کرنا وا جناب سیدہ زینب جڑیاں نے
تاریخ دے اندر الفاظ لکھے نے فرمایا زمین تے نے گر جانیاں نے تھوڑی دیر بعد جناب سید کیونکہ شہزادہ علی اکبر نے اپنی پھپھو دے قدماں دے سرے انور نو رکھیا اور آنسو بہ رہے نے جدو آنسو آ کے قدماں دے گرے نے شہزادی جڑی اٹھ پیندیاں نے شہزادی فرماندیاں نے پترا میں صابراں دی شہزادی ہاں صابر دی بیٹی ہاں الوداع میرے ولو اجازت ہے لیکن اکبر جدو تیرے ول وینے ہاں نانے دی تصویر یاد آ جاندی ہے نانے دی تصویر سامنے آندی ہے وے پترا تو ٹر گیا ہو نانے دی تصویر چلی جاوے گی نانے دی تصویر چلی جاوے گی وے پترا جا بیمار سجاد نال بل لے تین دن دا پیاسا سید اتو بیمار اٹھیا نہیں جا رہی ہو چلیا نہیں جا رہی ہو سید اگے ودیا وے آکھیا وے ویرا یا سینے نہ لگ جاؤ سینے نو ٹھنڈ پی جاوے باواں وچ باواں پا لے آ جا مینوں مل لے لیکن سید کول اٹھیا نہیں جا رہی ہو آخر کار بہ کے تاریخ دے اندر الفاظ لکھے نے سید نے باواں وچ باواں پائیاں جدو سینے نال سینہ لگے کیاں نے لے او یار حوالے رب دے عطا ملے سی چار دنہ دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملاں گے لے او یار حوالے رب دے عطا ملے سی چار دنہ دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملاں گے سید اپنے ویر اصغر کو لاندا اے ٹٹے دے جھولے وچ اصغر آرام پہ کر دینی ویکھے آؤ اصغر آرام کر رہنی پیار کیتا دلاسا دیتا سیدہ سکینہ نال وی پیار کیتا سواری تے سوار ہو گئے میرے آقا حسین نے فرمایا پترا ٹھہر جاؤ ٹھہر جا پترا ذوالفقار حیدری پکڑ سردار مصطفیٰ سجا سر تے دستار مصطفیٰ میرے حسین نے پوائی ہے ذات بھی ذوالفقار حیدری پکڑا دیتی ہے میرے آقا حسین نے جناب امیر حمزادہ نیزہ پکڑا جاوے جعفر دی کمان پکڑا دیتی گل وچ میرے آقا حسین نے اس طریقے دے نال اپنی ماں سیدہ زینب سیدہ بتول دی چادر پا دیتی ہے علی اکبر نے سواری تے سوار ہو گئے نی آکھیا خیمے والیو الوداع حسین فرمان نے بے بیٹیو جا الوداع علی اکبر سواری نو ضرب مار دینی سواری تیزی نال چل دیے جنابے چل دی جا رہی ہے آخر کر کی ہو جاؤ جدو سواری چلی ظالمان عالمنا سامنا ہو جاؤ ظالمان ہوا کیاو وے یزیدیو حلے بھی ویلائی اے دے میرے باپ دے قدمہ دے آگے گر جاو میرا باپ توانو معاف کر دے گا لیکن کسے بھی سخت دل دے وچ رحم پیدا نہیں ہو جاؤ ایک کوئی آواز آئیے ایک کوئی آکھ آئے حسین حسین تے نال تدی سلائی ہوئے گی حسین آ کے پیت کر لے ہاشمی خاندان دے نوجوان لو خون جوش وچ آ گیا فرمایا ظالمو تیار ہو جاؤ مینوں نہیں ویندے میں ہم شکل مصطفیٰ ہاں میرے علی اکبر نے سواری نو ضرب دیتی جڑا وی آ رہے اون واسطے جہنم کر دیاں جا رہے نے آخر کر آواز بلند ہو جاؤ انہاں نو چواں پاسو گھیرا پی جاوے چواں پاسو گھیرا پی گیا جدو چواں پاسو گھیرا پی گیا وے آواز آئی کوئی نیزہ چلاون والا نیزہ چلاوے تیر چلاون والا تیر چلاوے تیراں دی بارش کر دے لیکن جناب آقا حسین دا پتر اے اکبر اس دی تلوار رک نہیں رہی جڑا بھی ظالم آ رہے اون جناب واسطے جہنم کر رہنی ایک ڈول ڈول آ جاؤ چپ کے پیر رکھے ظالم نے آ کے شہزادہ علی اکبر دے کمر ول وار کیتا پشت ولو وار کیتا جدو نیزے دے نال وار کیتا سینے تو نیزہ پار ہو جان لے میرے حسین دا پتر چکرا ہو کے زمین تے آن لے ابو جی المدد ابو جی اٹھایا دے ابو جی سنبھالیا دے میرے حسین خیمے چوں باہر آئے اپنے شہزادے نو آ کے اٹھایا وے شہزادے نو اٹھا کے خیمے ول لے جانے نی
अखां जनाबे हले खुलियां ने होश लब पे हिलदे ने मेरे हुसैन ने फरमाया वे पुत्रा अज मंग लै जो कुछ मंग लै तेरा बाप हुसैन तेनू अता कर देगा लेकिन की होया जनाबे शहजादे ने अर्ज कीती अबू जान मैनू सुगरां दी याद बड़ी आंदी जे अबू जी मैनू सुगरां दी याद आ रही है फरमाया वे पुत्रा सुगरां नू वेख नहीं अल की तीजी अबू जी मदीने विच सुगरां नाल वादा करके आया सा नी सुगरां एक मां बाद तेरा वीर आवेगा तेनू आके लै जावेगा अबू जी सुगरां नू आ दो तारीख पिया पढ़ना वो तारीख अंदर लिखी आए मेरे हुसैन ने इंज करके दोंगलियां दा इशारा फरमायो तमाम हजाबाद दूर हो जाने ने परदे दूर हो जाने ने सारे हजाबाद दूर हो जाने ने मेरे आका हुसैन पुत्र वल वेंदे पैने ते पुत्र सकी जनाबे सुगरां शहजादी वल वेख रहे एदू तमाम हजाबाद फासले दूर हो जाने ने हुसैन दा पुत्र अपनी मशीरा सुगरां नू वेंदा पिया है सुगरां नू अगर जनाबे मदीने विच थोड़ी जी हवा चलदी है दरवाजे दी कुंडी खड़कदी है सुगरां आंदियां ने शायद मेरा पुत्र शायद मेरा वीर मैनू लैण वास्ते आया है शायद मेरा वीर मैनू लैण वास्ते आया वे गलियां विच टुरदियां ने शायद मेरा वीर सरा वलू आवे जड़ा कोई करबला वल कूफे वल जा रहा वे उन्हू सलामियां पेश कर देनियां ने आंदियां ने कूफे जान वालियो मेरे वीर नू मेरा सुनेहा दे आ दे वे अकबर मेरे नाल एक मां दा वादा करके गया से वे वीरा याद आ बड़ा वक्त गुजर गया है वे वीरा या नानी सब परदेसी पत्नी आए वे अकबर तू भी मोड़ मोहाड़ा सब परदेसी पत्नी आए वे अकबर तू भी मोड़ मोहाड़ा वादा करके अमड़ी जाया मेरी लैन नु आयो सारा आ जब वीरा आ जब वीरा सब वतना नू मुड़ पै वे वीरा तेरी याद बड़ी आती है वे वीरा याद आ तेनू पता है हमशीरा नू वीरा नाल बड़ा प्यार होंदा है ओए वीरा नाल बड़ा प्यार करदियां ने ए वीरा नाल बड़ा इना नू प्यार होंदा है वे वीरा याद आओ के अली अकबर विंडे बैने अर्ज कर देनी अबू जी मैं जा नहीं सकया ते मेरी बहन नू पैगाम पहुंचा दिया जे तेरा वीर वादा पूरा नहीं कर सकया माफ कर दमी हुसैन दे पुत्र ने हुसैन दी गोद विच अपना सरे अनवर रखिया नाल ही रूह परवाज हो जांदी है सईदा ज़ैनब ने जदों अपने भतीजे वल वेखिया हम शक्ले मुस्तफा अली अकबर वल वेखिया फरमाया वे अली अकबर वे वफादार भतीजा बोल सही मैं चमला जुल्फ जंजीर तेरी वफादार भतीजा वे वफादार भतीजा बोल ते सही मैं चमला जुल्फ जंजीर तेरी वे पुत्र नी याद रहने वे अकबर भुलनी नी तस्वीर तेरी वे वफादार भतीजा
ابو جی کیوں؟ فرمایا وے پترا میں مدینے وچ سغرا شہزادی اپنی بیٹی نو چھڈ کے آیا وا تے نال میں حسنے مسنا نو چھڈ کے آیا وا. فرمایا او دو قیامت تک حسنی سید ہون گے. پترا تو قیامت تک فرمایا تیرے ولو حسینی سیداں دی نسل جاری ہوے گی. فرمایا پترا اس وجہ تو تینوں اجازت نہیں. عرض کیتی ابو جی اے مینوں یزیدیاں دے وچ چھوڑ کے جا رہے ہو؟ فرمایا کہ اے میرے پترا اے تیرا وال وی وینگا نہیں کر سکدے, تیرا وال وی وینگا نہیں کر سکدے. آخر کار میرے آقا حسین او عزیزان گرامی تو جو فرما دے جانو میرے آقا حسین آپ دیاں سامنے بتیجیاں دے لاشے پے ہو نے, پتراں دے لاشے پے ہوئے نے, اور سیدہ او سکینہ اپنے ویر اصغر ول تک رہی نے. ابو جان اصغریو چھ ماہ دا میرا یہ میرا چھواں دا ویر ہے, میں انہیں نال کھیلنا چاہتی سا, ہن میں کنے نال کھیلاں گی؟ شالا مرن نا ویر کسے دے تے نہ ہون نہ مانیاں بہنا, شالا مرن نا ویر کسے دے نان نمانیاں بہنا, جس بین دو ویر نہ کوئی اس دنیا تو کی لینا, شالا مرن نہ ویر کسے دے نان نمانیاں بہنا, جس بین دو ویر نہ کوئی اس دنیا تو کی لینا. میرے حسین دے کلے پتر بجیو حسین نے یہ بھی کہا دیتے دین تے مشکل ویلا آیو. فرمایا لوگاں نو پتا چل جاوے حسین نے صبر دا دامن اختیار کیتے. حسین جدو بھی دین تے مشکل ویلا آئے حسین اگے ہو گئے نے, آلے نبی اگے ہو گئے نے, آلے رسول اگے ہو گئے نے. فرمایا لوکو نموسی آلے رسول تے ملائے ہوئے اس طرح پیرا دیا جے جویں اج حسین نے پیرا دتا وے. فرمایا انج پیرا دیا جے اگر جانا قربان کرنیا پے, اگر اپنا وطن قربان کرنا پوے, جان مال اولاد قربان کرنی پوے, فرمایا کر دیا جے. فرمایا ہو دریا جنا ماں باپ قربان کرنے پے, ماں باپ قربان کر دیا جے. فرمایا رکیا, فرمایا ڈولیا جنا, فرمایا حسین میں ڈولیا نہیں. آخر کار میرے حسین پاک آپ جناب سیدہ سکینہ والائے نے سیدہ زینب انہاں نو خیمے چ انہاں نال راز و نیاز دیاں گلاں ہو رہیاں نے. سیدہ زینب اپنی ہمشیراں نال پیار کیتا, راز و نیاز دیاں گلاں ہویاں نے. فرما جاؤ نی میری بہن تیرے وی میں پتر قربان کر دیتے, اپنے پتر وی قربان کرا دیتے نے. سیدہ یرد کر دیاں نے وی ویرو کیویں نیاں گلاں کر دے پیو, میں تواڈی ہمشیراں واں حیدر کرور شیر خدا دی بیٹیاں. جناب سیدہ اما فاطمہ زہرا میری ماں نے, میں صابراں دی شہزادیاں تواڈی اُتے جدو مشکل ویلا آیا نانے دے تین تے ویلا آیا جاوے تسائیں اپنی جان مال دی پرواہ نہ کیتی, میں بھی تواڈی ہمشیراں واں میں بھی اپنی جان مال دی پرواہ نہیں کیتی. فرمایا اے ٹھیک ہے زینب, فرمایا لیکن گل یاد رکھیا جے میرے تو بعد جان تو بعد واہ ویلا نہ کریا جے. فرمایا واہ ویلا نہ کریا جے, حسین اپنی ہمشیراں نو سمجھا رہے نے. اور جناب چل دے چلدیاں اگے جانے ہو اختصار نال عرض کرنا وا, واقعہ بڑا طویل ہے. میرے آقا حسین میرے آقا حسین میرے آقا حسین اگے ودے نے, اور جناب اپنی زوجہ لیلا نال ملاقات کیتی جڑی میدان کربلا وی حاضر نے. جدو لیلا نال ملاقات کیتی فرمایا لیلا یل وی دو جناب سیدو شہر بانو اگے آ گئیاں نے. فرمایا شہر بانو میں جا رہی ہوں الوداع, شہر بانو نے ہاتھ جوڑے عرض کیتی آقا حسین میں تہاڈی زوجہ واں خادماں
دی طرح ایک لونڈی دی طرح میں تہاڈی خدمت کیتی ہے، اگر کوئی غلطی ہوے معافی دیا جائے۔ فرمایا نہیں نہیں شہربانو، کیویں دیاں گلاں کردے ہو؟ فرمایا نہیں شہربانو، یہ گلاں نہ کرو، میرے پتراں نو بڑے مانا نال پا لیا جائے، بڑے نازا نال پا لیا جائے، بڑے مانا نال پا لیا جائے۔ نہیں شہربانو، تہاڈے حوصلے تو قربان جاواں، اپنی نظراں دے اندر تسی ویندیاں ویندیاں اپنے پتراں نو قربان کرا دیتا جائے۔ شہربانو، تہاڈے حوصلے تو قربان، میرے آقا حسین میرے خیمیاں والیاں نو مل رہے مل رہے نہیں۔ حسین آخرکار اپنے بیمار سجاد پتر نال پلے کہ جدو باواں وچ باواں پائیاں، سینے نال سینہ لایا، فرمایا لے او پترا لے او یار، حوالے رب دے عطا ملے سی چار دن دے، اس دن عید مبارک ہو سی، جس دن پھر ملاں گے، لے او یار حوالے رب دے عطا ملے سی چار دن دے، اس دن عید مبارک ہو سی، جس دن پھر ملاں گے۔ میرے حسین فرمانے نے او خیمے والے الوداع، سواری تے سوار ہو جانے نے، سواری نو ضرب ماری سواری چل دی نہیں، جدو سواری نو فرمایا نی سواری چل دی نہیں، کیوں پئی چل دی نہیں ہو پئی؟ تیرے اتے میرا ویر عباس سوار ہویا، تھوڑا پئی سین، تیرے اتے میرا ویر ابوبکر سوار ہویا، تھوڑا پئی سین، تیرے اتے میرا ویر عمر دیو سمان سوار ہوئے، تر پئی سین، تیرے اتے میرا قاسم سوار ہویا، او دو تے تر پئی سین، جدو تیرے اتے میرے بانجیوں محمد سوار ہوئے نے، تر پئی سین، عبداللہ سوار ہو جاؤ، تر پئی سین۔ لیکن جدو میری واری آئی ہے کہ رک کیوں گئی ہے؟ سواری با زبانی حال کر دیے، آقا حسین ویکھو تے سہی، ذرا تھلے دھیان کریا دے، آقا حسین میں محب آلے پیدا بغاوت رکھن والا نہیں، حسین میں بغاوت رکھن والا نہیں، میں تہاڈی آل اولاد حیا کرن والا ہاں، کیونکہ نبی دا فرمانی فرمایا سیداں دی حیا کریا جے، میں تہاڈا غلام ہاں، میں تہاڈا نوکر چاکر ہاں، حسین میری کی مجال ہے، جدے تسی میرا رخ کرو میں اودے ٹر پاؤں۔ آخر کار حسین نے ویکھیو کی تھلے ویکھیو کہ سیدہ سکینہ جڑیاں نے کھلوتیاں ہویاں نے، فرمایا نی بیٹی کیوں کھڑیاں ہو گئیاں؟ عرض کردیاں نے بابلا اے ابو جان اس وجہ تو کھلوتیاں، اس وجہ تو کھڑی ہو گئیاں، ابو جان مینوں دسی تے جاو تسی کدے جا رہے ہو؟ فرمایا نی بیٹی جدو جتھے تے رہو چاچا عباس گیا وے، جتھے تیرا ویر اکبر گیا وے، جتھے عسکر ٹر گیا وے، جتھے اونو محمد ٹر گئے نے، جتھے قاسم ٹر گیا ہے۔ آخر کا میرے حسین نے فرمایا نی بیٹی راضی ہے میرے تے؟ بیٹی آندی ابو جان میں راضی ہاں، ابو جان میں تواڈے تے راضی ہاں۔ فرمایا تیرے باپ دی اخیر لا ویلا آ گیا، ابو جی سمجھی نہیں؟ فرمایا بیٹا سمجھ آو گے، میرے آقا حسین اپنی بیٹی نال پیار کی تو سواری نو ضرب ماری، لیکن پھر سواری رک جاندی ہے، سیدہ سکینہ کیونکہ تھلے کھلوتیاں ہویاں نے، فرمایا نی سواری ہے کیوں نہیں چل رہی؟ سواری نے پھر با زبانی حال عرض کیتی، حسین میری کی مجال ہے، تہاڈے حکم دی تمہیل نہ کراں، لیکن ذرا سر اپنا سر جڑا ہے او تھلے تے کرو۔ جدو ویکھیو سیدہ سکینہ پھر کھلوتیاں ہویاں نے، فرمایا نی بیٹی کی گل ہے؟ عرض کردیاں نی ابو جان مینوں دسی تے جاو، یتیم کنوں یاندے دے؟ ابو جی یتیم کون لائے؟ ابو جی یتیم کون لائے؟ نی فرمایا بیٹی اے جدو تیرا باپ تیریاں یوجل نظراں تو اوجل ہو گیا، تیرا باپ تیریاں نظراں تو دور ہو گیا، تو یتیم ہو جاویں گی، تینو لوگ یتیم آکھن گے، تو یتیم ہو جاویں گی، نجیے تو یتیم ہو جاویں گی، تیرا باپ جدو تیریاں نظراں تو اوجل ہو گیا۔ سیدہ زینب اگے ودیاں نے،
सकीना नू गोद विच उठा जाओ प्यार की तो आख्या हुसैन अलविदा हुसैन अलविदा फरमाया खैमे वालियो अलविदा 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 हुसैन जा रहा है मेरे आका हुसैन सवारी नू ज़र्ब मारी सवारी टुर पई है ले ओ यार हवाले रब दे अता मेले सी चार दिना दे उस दिन ईद मुबारक हो सी जिस दिन फेर मिलांगे ले ओ यार हवाले रब दे अता मेले सी चार दिना दे उस दिन ईद मुबारक हो सी जिस दिन फेर मिलांगे तिन दिन दे करियाए सैयदी होइयां सब दियां खुश्क जबाना तिन दिन दे करियाए सैयदी होइयां सब दियां खुश्क जबाना फिर भी वद वद जाना दितियां अनगाजियां शेर जवाना अरे अली का घर भी क्या घर है जिस घर का बच्चा बच्चा जिसे देखो वही शेर खुदा मालूम होता है अरे अली का घर भी क्या घर है जिस घर का बच्चा बच्चा जिसे देखो वही शेर खुदा मालूम होता है इको शर्त है नानी दा दीन रह दे ओ दियान रह दे ओ दिशान रह दे इको शर्त है नानी दा दीन रह दे ओ दियान रह दे ओ दिशान रह दे उजड़ जाए पमे जो हुसैन दी नानी दा जिंदा इस्लाम रह दे मेरे हुसैन जदो रेगिस्तान दे इलाके विच जदो सवारी दे कदम लगे हुसैन दे कदम लगे जदो जनाबे यजीदियां दे नाल आमना सामना हो जाओ फरमाया यजीदियो हले भी वेला है जे मैं हुसैन तुहानू दावत देना पियावां हले भी आ जाओ मैं हुसैन बड़ा सखी लजपाल अली दा पुत्र फातिमा दा लखते जिगर नबी दा नवासा वा हले भी वेला है जे याद हो मैं हुसैन तनू माफ कर दांगा मैं भतीजियां दा खून तनू माफ कर दांगा पुत्रां दा खून तनू माफ कर दांगा पांजियां दा खून तनू माफ कर दांगा आख्या हले भी वेला दे आ जो हुसैन नू पहचानो ये कौन है जवाब मिलिया हुसैन सी जाने तुसी यो वो जड़े नबी दे नवासी हो फरमाया जान दियो ते हले भी वेला जे आज सी जन्नती नौजवाना दे सरदारा फरमाया याद हो मेरी मां दा भी आला मुकाम दे मेरे बाप दा भी आला मुकाम है फरमाया हले भी वेला फरमाया याद हो आखिरकार की बनिया मेरे आका हुसैन फरमा रहे ने फरमाया मेरे वल वेखो मैं ओ हुसैन जे जड़ा मोहरे नबुवत खेलन वाला वा मैं ओ हुसैन जिंदा हाथ जड़ा अली दे हत्था विच गया वे और जिन्ने जुबान मुस्तफा दी चूसी है जिंदी खातर नबी ने सजदा लंबा कर छड़ियो हले भी वेला दे आओ हुसैन कुल याजो हुसैन तनु माफ कर देगा लेकिन कोई आवाज आई आ क्या हुसैन माफी तद मिल सकती है तद जान छुटेगी अगर जनाबे साडे हाथे बैत कीती फरमा माफी दियां कौन गल्ला कर दावे फरमाया साडे मैं तुहानू माफ करना वा आजो लेकिन उन्हें आख्या नहीं नहीं हुसैन इको शर्त दे आके यजीद दी बैत कर लो हाशमी खान लान दे नौजवान लाओ कौन जोश च आ गया फरमाया जालमो ये कदी भी नहीं हो सकदा ये जे गल आउंदी कि हुसैन अपने पुत्र क्यों कुर्बान कर दो अपने पांजे क्यों कुर्बान कर दो भतीजे क्यों कुर्बान कर दो मेरे आका हुसैन आप जड़े ने सवारी ते सवार ने
حسین نے فرمایا ظالمو تیار ہو جاو جنگ شروع ہو جاندی ہے حسین دا جیڑا بھی مقابلہ کرن لیا لے او واسطے جہنم ہو رہی آوے میں کیا کیوں نہ آؤں لو اے بہادری ہووے شجاعت ہووے جڑا میرے نبی نے وراثت وچ دتی ہے اے حسین دا صبر ہووے جڑا نبی نو وراثت میرے نبی نے وراثت وچ حسین نو دتا فرمایا اے حسین تینوں میں اپنی وراثت دے وچوں اپنا صبر تے بہادری عطا کرنا وا حسین لڑ رہے نے کہ کوئی ڈردا نیڑے نہیں آ رہا کوئی ڈردا نیڑے نہیں آ رہا حسین دی تلوار رکدی نہیں پئی کیوں نہیں رکدی پئی شیرے خدا دا پتر ہے خود بھی شیرے خدا وے اے حسین او حسین جنہیں مصطفیٰ دی زبان چوسی ہے تلوار رک نہیں رہی تلوار چل دی جا رہی ہے تیزی نال جڑا بھی آ رہے آخر کار چماں پاسو گھیرا پیا جان لے میرے آقا حسین میرے آقا حسین حسین ویخ رہنے چماں پاسو گردو گبارے اے دو خیمے والے جناب خیمیاں چو باہر نکل کے حسین دی بہادری ویندے پینے کہ جدو چماں پاسو گھیرا پیا سواریاں دوڑیاں نے گردو گبار پھیل جان دیے جدو گٹا پھیل جان لے حسین بھی نظر نہیں آن دے حسین دی سواری بھی نظر نہیں آ رہی ہویا کی جناب سیدہ خیمے جو ویخ رہی آنے میرے حسین لڑ رہے نے آپ نے سواری نو ضرب ماری سواری تیزی نال گڑ دی جا رہی ہے اور جڑا بھی آ رہے واصل جہنم ہوندا جا رہی ہے دوجی مرتبہ پھر جڑا گیڑا پہ جان لے آوازہ بلاند ہو جاؤ شیر خدا دا پتر ہے تلوار رک نہیں رہی دورو دورو نشانے بنو دورو دورو تیران دے نشانے مارو تیر لگاؤ کوئی نیزہ چلا من والا نیزہ چلا لوے آخر کر تیران دی بارش ہو رہی ہے میرے حسین اگر سجو تیران لے تلوار نہ روک رہنے کبو آندے تلوار نہ روک رہنے اگے پچھے تیر نے روک رہنے حسین و تیر وجے اور تلواراں دا زخمی حسین جناب زخمہ دینا اور چورو چورو کے جدو زمین دی آئی اور تتی ریت میرے آقا حسین نے فرمایا ظالموں حسین پچھدا پیاوے ایک کڑا ویل ہے لیکن پھر بھی ڈردا کوئی نیڑے نہیں آ رہے ہو حالانکہ جی سمجھڑا ہے اے میرے حسین دی بہادری ویکو حسین دی لوکو جرت ویکو حسین دا یوسلا ویکو جسم زخمہ دینا اور چورو چورے لیکن حسین دے نیڑے ڈردا نہیں آ رہے ہو ڈردا ہی کوئی نہیں آ رہے ہو حسین پاک آپ نے پوچھیا ظالموں کیڑا ویل ہے آواز آئی آکھیا جی اے پیشی دا ویل ہے حسین نے جناب تتی دے تے ریگستان دے علاقے تے تتی دے تے نال تیمم کی تو حسین نے سر انور سجدے وچ رکھیو فرمایا لے او یزیدیو او ویلا ہی آ گیا ہے جڑا میرے نبی نے فرمایا میرے نانے نے فرمایا حسین و منی وانا من الحسین حسین میرے وچوں میں حسین وچوں یعنی کہ نبی دے فرمان دا مطلب حسین میری آل اولاد ہے لیکن ایک ویلا ایسا آوے گا کہ میں حسین وچوں ہوں فرمایا کہ ایک دین تے مشکل ویلا یاد آوے گا فرمایا مسجد نبوی دے وچ کی نہیں ہوے گا فرمایا سب کچھ ہوے گا ایک زانی شرابی دی حکومت آ جاوے گی فرمایا پھر ہوے گا یہ میرا حسین لڑے گا کہ نماز دی لاز رکھے گا میرا حسین میرا نام روشن کرے گا میرا حسین جڑا ہے میری مہر نبوت دے کھلن والا اسلام دا پرچار بلند کرے گا حسین اسلام دا جھنڈا لہرائے گا حسین اسلام دا نام لوے گا حسین اسلام دے نام تے مٹ جاوے گا جدو بھتیجے بانجے غلام قربان کر دے گا تے فرمایا اس ویلے میرے آقا نے فرمایا میں حسین وچوں آواں گا کیونکہ لوگ جانن گے مینوں تے حسین دی وجہ دے نال جانن گے اگر مینوں پہچانن گے حسین دی وجہ دے نال فرمایا کہ دین نوں لوگ جانن گے اس وجہ تو سی آنے آ او لوکو حسین میرا وی حسین تواڈا وی حسین انہاں دا وی حسین انہاں دا وی حسین سب دا حسین رب دا حسین مصطفیٰ دا حسین مرتضیٰ دا حسین انبیاء دا حسین اولیاء دا حسین خشکیاں دا حسین سمندراں دا حسین صوفیاں دا حسین کلندراں دا خدا دی قسم
اگر حسین شہید نہ ہوں لو اج گر گر یزید ہوں لو نہ نبی دی سنت آئیں دی نہ خدا دے گھر وچ آئیں دی اوے بشر دے چہرے تے رنگ ہوں لو انسان لو اور ہی کچھ رنگ ہوں لو حسین اللہ دا سپاہی جس دی ٹھوکر وچ بادشاہی اللہ دا سپاہی جس دی ٹھوکر وچ بادشاہی او ویلا آ گیا حسین سرے انور جدو اپنا سجدے دے وچ رکھیا وے نماز نہیں تھی جدو سرے انور سجدے وچ رکھیا شمر ملون اگے ودی میں کہ شالہ بےمان لو تیرے ہاتھ کیوں نہیں ٹوٹ گئے تیرے ہاتھ کیوں نہیں ٹوٹ گئے ویلینا تیرے ہاتھ کیوں نہیں ٹوٹ گئے کہ تو تے آقا حسین تو تے آقا حسین دی گردن تے وار کر دیتا وے فرمایا بے مانو فرمایا میں آنا پیا لینا تینو شرم آیا نہیں آئی حسین اے او حسین جڑا موہرے نبوت تے کھلن والا ہے فرمایا لینا فرمایا کیا اے ویلا آ گیا بھی اج حسین نیزے دی نوک تے قرآن سناوے گا سجدے دی حالت وچ جدو خنجر دا وار کیتا حسین دا سرے انور جدا ہو جان لے لیکن او ویلا جدو حسین نے تتیرے ریگستان دے علاقے وچ قرآن پڑھیا وے شہید ہو گئے نی اے دے اگر دمشق دے بازار نے دمشق دے بازاراں وچ قرآن پڑھیا وے تے لیکن جامع شہادت نوش کیتی میں کہ علی کا گھر بھی کیا گھر ہے کس گھر کا بچاؤ بچاؤ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے سیدہ زینب تک رہیاں نے لیکن نہ سواری نظر نہ تے سوار نظر اچانک کی ہو جاؤ سواری دوڑ دی آ رہی ہے سوار نظر نہیں آ لو سوار نظر نہیں آ رہی ہو سواری تے نظر آ رہی ہے میرے آقا حسین جدوت جنہوں نظر نہیں آئے سیدہ زینب نے جدو سواری نو ویکھیو سیدہ زینب سمجھ آندیاں نی ویر نے جام شہادت نوش کر لیے انا للہ و انا الیہ راجعون میں کہ لوکو اگر کوئی جناب ویر باہر چلا جاوے تے بعض اوقات بہنا بیوش ہو جاندیاں نی بہنا نو بڑا پیار ہون لاوے وا سیدہ تیری عظمت تو قربان تیرے حوصلے تو قربان تیری جرات تو قربان جاواں تیرے صبر تو قربان جاواں تینوں تے پتا وے میرے ویر گئے نے واپس نہیں آئے تے جے حسین بچیا وے اے بھی کیا ہوئے کہ اس بھی واپس نہیں آنا لیکن صبر دا دامن اختیار کیتا ہے لیکن اکو گل اے وے اکو شرط ہے نانے دا دین رہ دے او دیان رہ دے او دشان رہ دے او جڑ جائے پم جوک حسین دی نانے دا زندہ اسلام رہ دے شالا مرن نویر کسے دے نہ ہون نہ مانیا بینا جس بین دا ویر نہ کوئی اس دنیا تو کی لینا کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب پچھڑ گئی کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب پچھڑ گئی نگرامی میرے آقا حسین ایک کوئی سبق دیتا فرمایا کہ یاد رکھیا جائے میرے نال پیار کرن والو جدو نموس آل رسول نموس صحاب رسول نموس ازواج رسول نموس ختم نبوت عملہ ہوئے تے پیچھے ناٹیا جائے فرمایا کیوں توڑیاں رگاں دے وچ میرا حسینی عشق ہے اور میرے نال محب اہل بیت محب حسین دا دعویٰ کر دیو تے فرمایا اے نہ ہوئے میرے آقا حسین میرے آقا حسین نے فرمایا جدو اے ویلا آ جاوے جان مال اولاد دی پرواہ
پرواہ نہ کریا جے جان مال سب کچھ قربان کر دیا جے شبیر تجھ پہ آتشے دوزخ حرام ہے شبیر تجھ پہ آتشے دوزخ حرام ہے کیونکہ نس نس میں رچ چکی ہے محبت حسین کی شبیر تجھ پہ آتشے دوزخ حرام ہے نس نس میں رچ چکی ہے محبت حسین کی میرے حسین نے دسیا فرمایا لوکو اے نہ آکھیا جے کہ حسین جڑا او مر گیا نا اعوذ باللہ من ذالک فرمایا کہ نام اس کا مٹ دے جڑا باطل دی خاطر لڑے فرمایا جڑا حق دی خاطر لڑے اس کا نام کدی بھی مٹیا نہیں میرے حسین نے دسیا فرمایا میں حسین حق دی خاطر لڑیا میرا ہم شکل مصطفیٰ میرا پتر علی اکبر اس نو بھی میں حق دی خاطر لڑایا ہے اج ویکھ لو یزید تے لانتاں پی رہی نے لیکن میرے حسین سلامیاں پیش کیتیاں جا رہی نے حسین تین سلام ہوئے حسین تین سلام ہوئے حسین تین سلام ہوئے تیری جرت نو سلام ہوئے تیرے صبر نو سلام ہوئے تیرے حوصلے نو سلام ہوئے تیرے گھر والیاں نو سلام ہوئے کسے دی پرواہ نہیں کیتی حسین جدو مشکل ویلا آ گیا تے سب کچھ اللہ اکبر کبیرا جدو مشکل ویلا آیا تے میرے آقا حسین نے یہی سبق دیتا ہے اور یاد رکھو ساڈا تے کیتا دے وے قتل حسین اصل میں مر گئے یزید ہے قتل حسین اصل میں مر گئے اے یزید مر گیا حسین نو یزید نو امیر المومنین کہن والے ہو میرے حسین نعوذ باللہ من ذالک نقل کفر کفر نہ بشد باغی کہن والے ہو حلے بھی ویلا جے میرے حسین دی درے دولت تے آجو میرا حسین اتا سخی لج پالے خدا دی قسمیں واللذی نفس بیادی محمدی او ذاتی قسم جندہ قبضہ قدرت وچ محمد دی جانے میرا حسین تو معاف فرما رہے گا قتل حسین اصل میں مر گئے یزید ہے قتل حسین اصل میں مر گئے یزید ہے قتل حسین آخری شیر مل کے پڑھ لو قتل حسین اصل میں مر گئے قتل حسین اصل میں مر گئے یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد حسین اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد قتل حسین اصل میں مر گئے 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 قتل حسین سے میں مر گئے ایک دفعہ اپنے بازو نو کھڑا کرو میرے نال سینے دا ٹل لا کے آکو بچیاں نو معافی وڈیریاں نو معافی جنہیں نہیں پڑھنا معافی معافی بیماراں نو معافی خائے قسماں دا سر جنہیں نہیں پڑھنا لیکن جڑا حسین دا غلام ہے بازو کھڑا کر کے حسین ول کر کے منہ اپنا انہاں دے روزے ول منہ کر کے آکھے قتل حسین اصل میں مر گئے یزید قتل او لاس والے تسی بھی پڑھ لو میرے حسین دا ذکر ہے نانا اپنی زبان حرکت دو زبان حرکت دو تے آکھو نا اسی تے اقرار کرن والے ہاں قتل حسین اصل میں مر گئے قتل حسین اصل میں مر گئے یزید ہے قتل حسین اصل میں مر گئے
یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا جڑا حضور نے فرمایا حسین نال پیار کرے گا احب اللہ من احب حسینا جڑا حسین نال پیار کرے گا اللہ اونے نال پیار کرے گا آنکھوں نہ اسلام زندہ ہوتا ہے ہر کربلا بعد اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد اسلام زندہ ہوتا ہے ہر کربلا وا حسین امتحان تو کامیابی وائی آ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حسین موڈیاں تے چایا ہے میرے نبی نے موڈیاں تے چایا حسین نے قدم پھتے نے حسین عرض کردے نے اے کملی والے مدینے دے تاجدار اے نانا جان تسی حسین دا میدان کربلا وچ قدم نہ ڈولن دیا جے جڑی حسین نے دستار پھتی ہے اے حسین تہاڈی دستار دی لاج رکھے گا اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد اسلام زندہ ہوتا ہے اللہ اکبر کبیرہ ساڈیاں نساں دے وچ الحمدللہ حسینی عشق ساڈیاں نساں دے وچ حسین پاک دے عشق دا خون رچیا ہویا ہے ایویں تری حضور خطیب السلام نے فرما دیتا اور یاد رکھو حضور خطیب السلام درست فرمانے ہیں بڑے پیرو مرشد آپ فرماندے ہوندے سن فرمایا کہ شبیر شاہ ہوگے ساری دنیا نے کسی نے پڑھ کے منیا شبیر شاہ نو کسی نے ویکھ کے منیا کسی نے سن کے منیا شبیر شاہ ہوگے جنہیں حسین نو بھی منیا تے نبی نو بھی منیا تے زما کے منیا اللہ اکبر کبیرہ